السلام علیکم، کی حال اے سجنو تے مترو تے بیلیو، ٹھیک او؟ میں آں سرمد بھٹی تے تسی ویکھ رہے او سرمد بھٹی آفیشل۔ اچھا سجنو تے مترو بیلیو، چھت تے آں۔ اج اسی اپنی چھت تے نظارے کر رہے آں، ٹھیک اے۔ میں کہیا چھت تے وی نظارے کرنے چاہیدے نیں۔ ذرا چھت دا ماحول ویکھیے، کیسی ٹھنڈی ہوا اے، ویکھو کیسی ٹھنڈی ہوا اے تے پرسکون ماحول اے، ٹھیک اے۔ ایہہ میرا بکرا اے ماشاءاللہ، ایہہ ویکھو بکرا، بکرے نوں پٹھے پائیے، پٹھے لیا کے رکھے اے، پٹھے پائیے۔ ایہہ بکرے نوں پٹھے پان لگے۔ بڑا ماردا، ماردا ای بڑا بکرا ساڈا۔ اودھروں ماشاءاللہ مرغیاں رکھیاں، مرغیاں دا بنایا، ایہناں نوں کھولنے، کھول کے تے ایہناں نوں ذرا باہر کڈھیے، ذرا ایہہ وی ٹر پھر لین۔ اس توں بعد انشاءاللہ ڈکاں گے۔ او بھائی نے کم کردے پئے۔ او بھائی، کی حال اے وکی؟ ٹھیک اے نا؟ ٹھیک اے؟ کی ہو رہیا اے؟ او چوری کھلوتا اے۔ صحیح اے۔ کہندا، میں کہیا، سنا ٹھیک اے؟ کہندا، ایہہ کی اے؟ کیمرہ کتھے آن کیتا ای؟ موبائل آن کر چھڑیا ای۔ کی کردا پیا؟ کہندا، مرغیاں باہر کڈھیاں۔ ایہناں نوں دانے شانے پائیے، دانے دونے پا کے تے دانے نیں، دانے دونے پانے آں انشاءاللہ، دانے دونے پا کے نا دکھانے آں۔ ایہہ مرغیاں نے دانے پائیے۔ آ، آ، آ۔ آ، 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 آ۔ دانے پین، کنک پائی اک۔ ہلدی ویکھو، ہلدی۔ چگاڑ اپنا لایا۔ ہلدی، مطلب ایہنوں پیساں گے پہلے سکائی اے۔ کل ہلدی آندی منڈی جا کے، کل ولاگ بنایا سی نا، منڈی گیا سی۔ منڈی جا کے تے آندی ہلدی، تقریباً 400 توں اوہناں دھڑی دتی اے، ٹھیک اے۔ تے ایتھے پچھدے سی، ایتھے پچھدے سی تے کہندے سی 100 روپے کلو، مطلب اوتھوں سانوں پے گئی اے 70-80 روپے پے گئی اے، ٹھیک اے۔ تے انشاءاللہ ہن امی ہوری سکان دے ایہناں نوں، پہلے بالی نے، بال کے تے فیر سکاندے پئے نیں۔ جدوں سک جائے گی، اس توں بعد فیر ایہنوں لے جاندے اوہ مشین آلیاں کولوں، پیس کے دین دے، کلو پسان دے۔ اس توں بعد انشاءاللہ فیر سال نکل جائے گا سا۔ ایہہ ای فائدہ نا، اپنی شے کریے نا تے ملاوٹ نہیں ہوندی، ٹھیک اے۔ تے بازاری شے ساڈے اسی اونج وی نہیں کھاندے آں، کیونکہ پینڈو بندے آں، پینڈواں دی وجہ توں نا اسی کھاندے ای نہیں آں، ٹھیک۔ تے ایہہ میرا بکرا تے ایہہ مرغیاں نیں، مرغے رکھے نیں۔ اک اصیل مرغی اے، اوہ وی تہانوں دکھانے آں۔ اصیل مرغی، اوہنوں وی کڈھنے آں، دانے شانے پانے آں۔ کڈھاں اصیل مرغی آندی اے، ایہنے ماردے بڑا نیں اوہنوں، تاں واسطے نا اوہنوں ایہہ اصیل مرغی آندی، آندی 5000 دی۔ ٹھیک اے، اصیل مرغی۔ ایہنوں وی دانے دونے پانے آں تے ماردے بڑا نیں۔ ماردے نیں۔ کیویں ماردے۔ ایہہ غریب دی شامت آئی رہندی۔ آ، آ۔ کہندا ماردے بڑا نیں ایہنوں۔ ایہہ مرغے نا کٹدے بڑا نیں۔ ایہہ بکرا ماشاءاللہ ساڈا۔ ایہہ غریب دی شامت ہی آئی رہندی۔ پنجاب پولیس والیاں سختی بڑی کیتی ہے، حکومت نے وی، لیکن ساڈے پاکستانی عوام ہے نا، اوہ کہندے نیں باز نہیں آندے آ۔ تقریباً کل ہی میں اخبار پڑھدا پیا سی، اک بندہ گوجرانوالے دا، شاید ہور کسے شہر دا سی، تے اوہ بائیک پہ جا رہیا سی، مطلب موٹر سائیکل تے، موٹر سائیکل تے جاندا پیا سی تے اوہدے ایہہ گلے نوں وڈھی گئی، مطلب ڈور اوہدے گلے نوں وڈھیتی ہے تے لگا گیا، مطلب اوہدی ڈیتھ ہو گئی ہے، گلا ہی اوہدا سارا وڈھیا گیا۔ اللہ معاف کرے، بڑی بھیڑی ڈور ہے تے کیمیکل ڈور ہوندی ہے تے ساری وڈھی جاندی ہے۔ ویکھو نا، اوہ اتے اڈدے پئے نیں، ادھر وی اڈدے پئے نیں، ادھر وی اڈدے پئے نیں۔ تہانوں دکھانے۔ ویکھو نا بسنت، بسنت، لوکی گڈے اڈا رہے نیں، گڈے، ایہہ گڈے۔ اوہ بسنت وی ہے، لیکن بڑی سختی ایہناں کیتی ہے۔